اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہمارے چینل دعوت قرآن و حدیث کو لائک کریں اور بیل کا بٹن دبانا مت بھولیں۔ جزاکم اللہ۔ السلام علیکم۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں پیغمبر سما سرور کون و مکان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اج دا اے عظیم الشان اور فقید المثال اجتماع اور پروگرام جس دے اندر بڑی کثرت دے نال علماء کرام تے خطابات اور خصوصاً مناظر اسلام حافظ محمد عبداللہ صاحب شیخوپوری انہاں دا خطاب سماعت فرما چکے ہو۔ اللہ کولو دعا فرماؤ کہ اللہ کریم میری اور تسا تمام احباب دی حاضری اپنے دربار اندر مقبول و منصور فرمائے، اور اج رات اللہ دا قرآن اور آمینہ دے لال علیہ السلام دا فرمان سن کے سمجھ کے او دیتے عمل دی توفیق بخشے۔ رب ذوالجلال والاکرام نے اس جہان رنگ و بو دے اندر انبیاء علیہم السلام نو لوگاں دی رشد و ہدایت واسطے مبعوث فرمایا۔ اللہ دے جتنے نبی اس دنیا تے جلوہ گر ہوئے تشریف لے آئے، ہر مسلمان دا اے بنیادی عقیدہ
کہ ساری کائنات دے انسان چو اعلیٰ ترین، افضل ترین اور بہترین جماعت انبیاء علیہم السلام دی جماعت ہے۔ اور جس طرح دیگر انبیاء بڑیاں عظمتاں، بڑیاں شاناں، رفعتاں اور بلندیاں لے کے آئے، سب تو آخر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لے آئے تو رب ذوالجلال نے او مقام، او عظمت، او شان اور او بلندیاں عطا فرمائیاں کہ کائنات دے اندر کسے دوسرے فرد و بشر نو عطا نہ کیتیاں۔ میرے آقا علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے، رب ذوالجلال نے میرے محبوب پیغمبر دی پوری زندگی قیامت تک دے آن والے انساناں واسطے بہترین نمونہ، بہترین اسوہ بنایا کہ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں تو آڈے چو کوئی حاکم ہے، تو آڈے چو کوئی آلہ، تو آڈے چو کوئی خطیب ہے، تو آڈے چو کوئی باپ ہے، تو آڈے چو کوئی بیٹا ہے، کوئی کسے دا سسر ہے، کوئی کسے دا دماد ہے، کوئی وقت دا حاکم ہے، کوئی جناب اپنے وقت دا قاضی تے جج ہے۔ اور انہاں سارے واسطے اگر نمونہ بنایا تے محمد مصطفیٰ دی ذات نو بنایا صلی اللہ علیہ وسلم۔ اللہ دا قرآن اس بات دی شہادت دے رہا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر اپنی نبوت و اعلان فرما دیو، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ قیامت تک دے آن والے او مسلمانوں، میرے نبی دی ذات تو آڈے واسطے نمونہ اپنی زندگی گزارنی ہے، میرے نبی دے قدمہ تے قدم رکھ کے گزارنی ہے۔ اے عرشاں والیا ربا اے دی وجہ کی ہے؟ فرمایا اصل وچ گل اے وے کہ دنیا دے اندر زندگی بسر کرنے والا ہر انسان جیڑا او دے کولو غلطی دا امکان ہو سکدا ہے، او دے کولو غلطی سرزد ہو سکدی ہے، او دے کولو وعدہ کاٹا ہو سکدا ہے۔ اے اللہ سونیا اس نبی دے بارے، اپنے محبوب دے بارے کی اعلان ہے، فرمایا میرا نبی غلطی کردا ہی نہیں، او دی وجہ اے وے کہ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ۔ کہو سبحان اللہ۔ عظیم الشان ایڈا اجتماع ہے اور چوک دے لاہور دے چوک دے اندر اتنا عظیم الشان اجتماع ہوئے تے تہاڈی آواز سڑکوں پار بھی نہ جائے، ایسا نہیں ہونا چاہیے، تہاڈی آواز دور نہ جائے تے کم از کم شالامار باغ تک تے جانی چاہیے۔ کہو سبحان اللہ۔ حافظ یونس آزاد صاحب نے اتنا عظیم الشان پروگرام کروایا، اللہ انہاں دی اس محنت نو، انہاں دے رفقا دیاں محنتاں نو اپنے دربار وچ قبول فرما لا۔ تے جے تسی آ ہی گئے ہو تے کم از کم سانو اے پتہ لگے کہ اسی لاہور دی اس آبادی دی اندر آ کے لوگاں نال گفتگو کر رہے ہیں، مسجد ابو ہریرہ دے سجے کھبے کسے قبرستان چ واز نہیں کر رہا۔ اس واسطے جدوں اللہ دے قرآن دی تلاوت آئے کی کہنا ہے؟ قرآن کہہ رہا، اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ۔ ماشاءاللہ تو اڈے حافظ یونس صاحب دی کلیاں دی آواز بہت ہی۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ
ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اے دنیا جہان دے لوگ تواڈے وچوں سارے ہی جڑے انسان نے او کوئی بڑا ہے تے پاویں چھوٹا ہے، کوئی خطیب ہے تے پاویں کوئی ادیب ہے، کوئی شاعر تے پاویں کوئی گدا ہے، کوئی اعلی تے پاویں کوئی ادنا ہے، کوئی زبردست ہے تے پاویں زیر دست ہے، کوئی حاکم ہے تے پاویں محکوم ہے، کوئی حکمران ہے تے پاویں رعایا، کوئی بڑے تو بڑا امام ہے تے پاویں مقتدی ہے۔ اور تسی سارے بول دے ہو اپنی مرضی نال، جیڑا اپنی مرضی نال بولے کسے ویلے بھی وعدہ کاٹا ہو سکدا ہے۔ پر دنیا جہان دے لوگوں آؤ میں تانوں ایسی شخصیت دا تعارف کراواں جیڑا اپنی مرضی نال بولدا ہی نہیں، سبحان اللہ، اپنی مرضی نال بولدا ہی نہیں۔ وہ کون ہے؟ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ کو میرا مصطفیٰ اپنی مرضی نال بولدا ہی نہیں، اور جدوں بولدا ہے عرش والے دے آرڈر نہ بولدا۔ پھر لوگوں سانو یہ کہن دیو کہ جیڑا اپنی مرضی نہ بولے تابعداری اودی نہیں کیتی جائے گی، تابعداری اودی کیتی جائے گی جیڑا عرش والے دے حکم نہ بول۔ اس واسطے آؤ ذرا غور فرما لو، اللہ ذوالجلال والی کرام نے اپنے محبوب دے بارے قرآن بنا کے نازل فرمایا، اور لوگاں واسطے ایک بہترین نمونہ بنا کے پیش کر دیتا۔ وہ دنیا جہان دے لوگوں میں رب اعلان کر رہا، میرا نبی انی عظمت والا ہے، انی شان والا ہے، انی مقام والا ہے، وہ دے قدماں تے قدم تو رکھدا جاتے جنت دا سرٹیفکیٹ میں عطا کر دیواں گا۔ اپنے انداز جڑے نے، اپنی تابعداریاں جڑیاں نے اس مصطفیٰ علیہ السلام دے تابع کر دے، اپنی زندگی دا ایک ایک سا جڑا اس محبوب دے حوالے کر دے، اور جڑے قسمت والے اپنی زندگی دیاں مہاراں آمینہ دے لال دے ہاتھ وچ دے دیندے نے، اللہ دی قسم ہے تے دنیا وچ بھی کامیاب تے آخرت وچ بھی کامیاب۔ اور ان واسطے تے کسے کہن والے کہیا آندا ہاتھ نبی دے پھڑائی جن نے ناتھ اپنی، ہاتھ نبی دے پھڑائی جن نے ناتھ اپنی، چھڈی ساتھ اپنی تے گل کاتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، بس پیچھے لاہوریو لاہوریو بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، او پاویں لکھ گنہگار بھیڑا پار ہو گیا، کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ، کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ، پڑھ کے کلمہ تے عزتاں اجیاں پاوندا، جبرائیل دی شکل دا اتار ہو گیا، جبرائیل دی شکل دا اتار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، او پاویں لکھ گنہگار بیڑا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان رسالت، شان رسالت، عظمت مصطفیٰ، عظمت مصطفیٰ، عظمت مصطفیٰ، مکری
جمعیت حدیث پاکستان زندہ باد. حافظ صاحب نے ماشاءاللہ اتنا زور لاتا ہے تے تساں ٹھنڈے ہون دی بھی حد کر دیتی ہے. مینوں یہو جا نعرہ منظور نہیں. جے لانا جے تے چجدا لو تہاڈی آواز کم از کم چوک پار کر جانی چاہیے تاکہ لوگاں نوں سجے کھبے پتہ لگ جائے کہ اج توحید و سنت دے پروانے دیوانے مستانے اور توحید و سنت دے پرستار جڑے نے وہ اس چوک دے اندر جمع نے. اس واسطے یا تے چپ کر کے بیٹھے رہو، بڑے تحمل نہ بڑے صبر نہ. ماشاءاللہ ہن پتہ لگا بھی تسی جاگدے ہی ہو. اللہ تانوں جاگدے ہی رکھے. آ ویکھو ذرا میرے آقا علیہ الصلوۃ والسلام اے عظمتاں پا کے آئے، شاناں پا کے آئے. اللہ وجہ کی ہے؟ اللہ فرماندے نے اصل وچ گل اے وے میں قدم قدم تے اپنے مصطفیٰ نوں آپ تسلیاں دینا، میں قدم قدم تے اپنے نبی دیاں آپ تربیتاں کرنا وا. اور سن اللہ دا قرآن، اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا. میرے نبی نال رب دا پیار ویکھ لے کنا گوئے. والضحیٰ واللیل اذا سجا. میرے تواڈے جیسے عام انسان جو علماء چو خطباء چو ویکھو ایک بندہ جلسہ کرواندا ہے، حافظ یونس صاحب جلسہ کرواندے نے، علاقے دے لوگ جڑے نے سجے کھبے دے ساتھی جڑے نے انہاں نوں تسلی دیندے نے. حافظ جی پریشان نہ ہوو، اسی تواڈے نال ہاں، پریشان نہ ہوو، اسی تواڈے دستو بازو ہاں، پریشان نہ ہوو، ساڈا ہاتھ تواڈے کنڈ تے وے، پریشان نہ ہوو، اسی تواڈے نال ہاں. میں صدقے جاواں اوے کسے نوں تسلیاں کوئی علاقے دا ایم پی اے دیندا ہے، کسے نوں تسلیاں کوئی ایم این اے دیندا ہے، کسے نوں تسلیاں کوئی چیئرمین دیندا ہے، کسے نوں تسلیاں کوئی خدمت کمیٹی دا بڑا وڈا چیئرمین دیندا ہے، کسے نوں تسلیاں اے جناب ایس ایچ او دیندا ہے، کسے نوں تسلی کوئی ڈی سی دیندا ہے. میں صدقے جاواں سونیا تیریاں عظمتاں تو جدو آمنہ دے لال دیاں واریاں آئیاں تے رب آپ تسلیاں دے رہا ہے. اے میرے سونے نبیاں جی رب جی کیا ڈرے فرمایا نہ پریشان ہو. اے کئی بد نصیب میرے آقا دے بارے گلاں کرن لگ پیا آندے نے ویکھیا جے محمد تو وہی آنی بند ہو گئی ہے، اے دا رب اینوں چھڈ گیا، اے دا جبریل اینوں چھڈ گیا. میرے آقا علیہ السلام انج گلیاں جو لنگ دے نے تے ہن تے بیبیاں بھی آپس گلاں کرن لگ پیاں نے آندیاں نی اینوں کچھ نہ آکھو، اے دا رب اینوں چھڈ گیا ہے، نی اینوں کچھ نہ آکھو، اے دا فرشتہ جبریل اینوں چھڈ گیا ہے. میرے آقا علیہ السلام آسمان وال نظر چکیاں عرش والے آکھی تے سچی مچی تے نہیں ہو چھڈ گیا. ربا ویکھ لے تانے مل رہنے تے تیری توحید بدلے، تانے مل رہنے تے تیری رسا بدلے، مینے وج رہنے تے تیری توحید بدلے. اے میرے اللہ میں 40 سال تک مکے وچ رہیا، مینوں صادق بھی آندے رہ، مینوں امین بھی آندے رہ، میریاں تعریفاں بھی کردے رہ، مینوں صادق بھی آندے رہ. اللہ سونیا ویکھ لے تانے وجن لگ پیا نے ہن تے بیبیاں بھی آندیاں نے نی اینوں کچھ نہ آکھو، اے دا رب اینوں چھڈ گیا. ربا چھڈ تے نہیں ہو گیا. میرے آقا خاموش نے، آسمان تو جبریل آ گیا، فرمایا جبریل جی جی رب جلیل کی آڈر ہے. فرمایا قرآن لے جا میرے نبی نو تسلیاں دے دے. کی آکھاں؟ فرمایا والضحیٰ والضحیٰ واللیل اذا سجا. اے میرے
میرے سونیا مینوں چڑھدے سورج دی قسم وسوہا مینوں دن دے اجالے دی قسم وسوہا مینوں اشرا چاشت دے ویلے دی قسم وسوہا جدو سورج اپنیاں کرنا بکھیردا مینوں اونا ویلیاں دی قسم وسوہا واللیل اذا سجا مینوں سورج دے ڈوب جان دی قسم مینوں رات دیاں تاریکیاں دی قسم مینوں رات دے ہنیریاں دی قسم اے میرے اللہ اے کیڑی ایڈی وڈی گل جدے بارے قسماں اٹھا رہے ہیں فرمایا ما وداکا ماں ودا گا سونیا اے ایویں بکواس کردے نے جھوٹ بولدے نے اپنیاں زباناں نو حرکت دیندے نے آندے نے تیرا رب تینوں چھڈ گیا میں رب دو قسماں اٹھا کے کہہ رہا ماں ودا گا ربو کا وما کلا اے میرے سونے میں تینوں چھڈیا نہیں میں تینوں چھڈیا نہیں اے میرے سونے اجے دنیا تے نہیں سے آیا تیرا باپ پہلے ہی تینوں چھڈ کے چلا گیا پر ماں ودا کا ربو کا وما کلا میں تے سونے ادوں بھی تینوں نہ چھڈیا اے میرے سونے اجے 5-6 سالاں دئی سے تیری ماں بھی تینوں جدائیاں دے کے چلی گئی پر ماں ودا کا ربو کا وما کلا میں تے ادوں بھی تینوں نہ چھڈیا اے میرے سونے اجے 8 سالاں دئی سے تیرا دادا بھی تینوں چھڈ کے دنیا تو چلا گیا ماں ودا کا ربو کا وما کلا میں تے ادوں بھی تینوں نہ چھڈیا اے میرے سونے تو اعلان نبوت فرمایا تیرے اپنے تینوں چھڈ کے چلے گیا اور ماں ودا کا ربو کا وما کلا میں تے ادوں بھی تینوں نہ چھڈیا اے میرے سونے میں بدر وچ نہیں چھڈیا میں احد وچ نہیں چھڈیا میں خیبر چ نہیں چھڈیا میں حنین وچ نہیں چھڈیا میں خندق وچ نہیں چھڈیا اور لوگوں اس واسطے تے اہل حدیث پکار کے کہہ رہے ہیں کہ جس نبی دی قدم قدم تے عرش والا رب آپ رہنمائی کرتا ہے قیامت دیاں دیواراں تک اگر تابعداری کیتی جائے گی تے اس پیغمبر دی کیتی جائے اس واسطے آؤ غور فرما لو ما وداک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی یہ دو معنی کنے معنی ایک یہ کہ سونیا مکے دی زندگی پہلی زندگی تے مدینے دی بعد دی زندگی یعنی تیری پہلی زندگی نالو میں پچھلی زندگی نو بہتر بنا دیاں گا یہ معنی ہے وے کہ سونیا آج جڑے تینوں پتھر مارتے نے کل تیریاں جتیاں چکن ایک معنی ہے سونیا آج جڑے تینوں گالیاں کٹ دینے آج جڑے تینوں وٹے مارتے نے آج جڑے تیرے تے پتھر برساندے نے کل اے ہوئی لوکی تیرے تابعدار بن جان گے اے ہوئی تیرے اطاعت گزار بن جان گے آج جڑے تینوں مار دے کٹ دے نے کل اے ہوئی تیرے تو اپنیاں جاناں نچھاور کرنے والے بن جان گے ایک معنی اے وے یا ایک معنی اے وے سونیا تیری دنیا دی زندگی نالو میں آخرت دی زندگی نو اور بہتر بنا دیتا ہے میں صدقے جاواں اے ہوئی تے گل لاہوریو کینج بہتر بنایا کینج اعلی بنایا کینج افضل بنایا اے تے دنیا دی زندگی ہے نا اللہ ذوالجلال دے دربار دے اندر انج قیامت دے دن محشر دا میدان لگ نبیاں وال جا رہے ہیں آؤ جناب آدم جی تسی شفاعت کرو فرمایا نا
حضرت موسیٰ جی تسی فرمایا نانا، عیسیٰ جی تسی فرمایا نانا، ہے پھر کی کریے؟ ایتھے کم آنا تے آمنہ دے در یتیم ہی کم آنا ہے صلی اللہ علیہ وسلم۔ چلے گا تے میرے آقا علیہ السلام دیکھو اے سرکار اج ہوتے گل کوئی نہیں، اج آؤ ساڈی رب کو سفارش کرو۔ میرے آقا فرماتے ہیں میں تر پاؤں گا، انہاں دی گل من لاں گا، امتیاں دی گل من کے میں اللہ دے دربار وچ پہنچ جاواں گا۔ ہر پاسے مایوسی، ہر پاسے پریشانی، لوگ پریشان نے تے کہہ کی رہے نے اب کس طرف کو جائیں، اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا۔ تے ویندے ہی ویندے وہ آ گئے محمد صلی اللہ، اے اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم، وہ آ گئے محمد براق کی سواری، وہ آ گئے محمد براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا۔ وہ پیاری پیاری صورت، وہ پیاری پیاری صورت، اور میرے نبی کا مکھڑا پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، اور جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ۔ یعنی میرے آقا تے دنیا دیواری اللہ فرما رہے ہیں ما ودعک ربک وما قلی، اے میرے سونیا میں نہیں تینوں چھڈیا، میں آپ قدم قدم تے تینوں تسلیاں دیواں گا۔ کوئی بندہ تیرے بارے تیرے خلاف گل کرے او کر کے چاہے کیڑے پاسے میں آپ جواب دین لئی تیار ہو جاواں گا۔ اے میرے اللہ کنج جواب دیویں گا؟ ادھر مکے والے اکٹھے نے، اے آندے نے محمد دیوانہ ہے، استغفر اللہ ثم استغفر اللہ، اے دیوانہ، اے مجنون ہے۔ تے اللہ ذوالجلال نے آپ قرآن دی زبانی جواب دے دیتا۔ ربا جواب کیویں دے گا؟ فرمایا دنیا والیو اینا آکھیا انکا لمجنون، انکا لمجنون، تے میں رب کہہ رہا نون، اے آندے نے تو دیوانہ، میں رب کہہ رہا آج تک تینوں کسے قلم نے دیوانہ لکھیا ہی نہیں، آج تک کسے قلم نے دیوانہ لکھیا۔ آپ رب قدم قدم تے تسلیاں دے رہے، تشفیاں دے رہے، آپ جواب سنا رہے۔ اس واسطے آؤ اللہ دے قرآن دے الفاظ تے غور کر لو، اور میرے آقا صلی اللہ علیہ وسلم عظمت، شان، بلندی، مقام کس انداز دا پا کے آئے کتے اللہ ذوالجلال اپنے قرآن اندر اس انداز دے نال آپ اعلان کروا دیتا، اور دنیا جہان دے لوگو میرا پیغمبر جتھے توانو کھڑیاں کر دے اوتھے کھلو جانا، اور جتھوں آمینہ دا لال روک دے وے اوتھوں رک جانا۔ ہن ویکھو ہاں ساڈا کی حال ہے، اسی واقعی روکنے ہاں؟ اور نہیں جی، پھر کی کریے، مجبوریاں ہی بڑیاں نے، کتے برادری دیاں مجبوریاں نے، کتے رشتہ داراں دیاں مجبوریاں نے، کتے یاراں بیلیاں دیاں مجبوریاں، او جی کی کریے؟
پھر مجبوری جو ہوئی پھر کی کریے نہیں رہا جاندہ دنیا داری جو ہوئی اور دوستا انج نہ کر دنیا ناراض ہو جائے تے ہو جائے عرش والا ناراض عرش والا ناراض ساڈا تے ہن حال ہے اسی آنے بھائیا امریکہ ناراض نہ ہو اور نہیں ناراض کلنٹن صاحب نو ناراض نہیں ہونا چاہیے رب پاویں ہوندا تے ہو جائے استغفر میرے بھائیو میرے برادر رب نو راضی کرو اور او دے پیغمبر دی ہر سنت نو اپنی زندگی واسطے مشعل راہ بنا لو آؤ اے ہوئی دعوت اے ہوئی پیغام اے ہوئی اعلان لے کے اس کھلے عام چاک دے اندر اے ہوئی پیغام لے کے آیا کہ لوگو اگر تابعہ داری کرنی ہے تے آمنہ دے لال دی تابعہ داری اے دے تو بغیر دنیا وچ بھی گزارا نہیں تے بولو آخرت وچ بھی گزارا نہیں ہو سکتا ہن ویکھو حافظ صاحب فرما رہے سن اے ساڈے حکمراناں نوں چاہیے دھماکہ کر دیں اجے تک تے اپنے ہی دھماکے ہون ڈے نے اللہ کری کدے وہ بھی ہو جائے اور دوستو آؤ ذرا غور فرما لو عزت امریکہ دی خوشنودی چ نہیں ملے گی عزت انڈیا دی خوشنودی چ نہیں ملے گی عزت ملے گی تے آمنہ دے لال دی تابعہ داری دی وجہ تو ملے گی میرے آقا علیہ السلام دی اگر تابعہ داری کرے گا فرما برداری کرے گا اللہ دی قسم ہے اور جنگلاں دے درندے بھی تینوں اگوں استقبال کرتے نظر آؤں گے اگر اللہ دے نبی دی تابعہ داری کرے گا اور جنگلاں دے درندے جنگل تیرے لئے خالی کر دیں گے منو یاد آیا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے پروانے آپ دے دیوانے ایک جنگل وچوں گزر رہے ہیں سفر کرتے جا رہے ہیں جنگل بھی آبان چ پہنچے لوگ آکھیا ایتھے نہ ٹھہرے آجے کیوں علاقہ بڑا خطرناک ہے ایتھے بڑے بڑے درندے رہندے دے کہن لگے سانو رہ لین دیو درندیاں نال آپے ہی نبڑ لانگے اچھا ایک پروانہ اٹھیا ایک ٹیلے تے کھڑا ہویا تے اچھی ساری آواز نال اعلان کر دیندا اوے جنگل دیو درندیو تے جنگل دیو رہائشیو کل ایس وقت تک اے جنگل خالی کر دیو اس جنگل وچ آمنہ دے لال دے پروانیاں نے ڈیرے پالن لوکی آندے نے اسی حیران ہی رہ گیا اسی ویندے ہی رہ گیا ایک انج دیاں گلاں پیا کردا پر کائنات نے ویکھیا چشمے فلک نے انج دا نظارہ اس تو پہلا شاید نہ دیکھیا ہوئے اوے درندے جنگل دے اپنے اپنے بچیاں نو منہ وچ پا کے تے دوڑے ہی جا رہے نے جنگل دے درندے اے جنگل خالی کر کے جا رہے نے اے دی وجہ کی سی جنگل دے درندے آمنہ دے لال دا نام سن کے آقا دا نام سن کے جنگل خالی کر دیتا ایک اور پروانہ آیا ساتھیاں تو جدا ہویا وکھرا ہویا راہ بھول گیا تے انج وکھرائی جنگل دے اندر ایک درخت تھلے کھڑا ہویا تے ویندا ادھروں ویندیاں ویندیاں ایک شیر جیڑا دھاڑدا آ رہا نسیا آ رہا بڑکا ماردا آ رہا انہیں سمجھیا شکار مل گیا کھا لانگا تے جان بنا لانگا اے شیر دوڑدا آیا اللہ دے نبی دا اے پروانہ انج سامنے کھلوتا ہے ڈریا بولو ڈریا ایتھے تے کتیاں بلیاں کو اسی ڈرن ڈے نا نبی دا پروانہ ڈریا اور پھر لوگوں
اہل حدیث دا پیغام ہے کہ جدے سینے دے اندر عرش والے دا ڈر آ جائے، رب میں کبریا دی قسم ہے، کائنات دا ذرہ ذرہ ایسے مخالف جمع ہو جائے، ساری کائنات مل کے بھی اینو ڈرا نہیں سکتی، اینو ڈرا سکتی۔ تسی آکھو گے دلیل کی؟ آ ویکھو نا، خلیل اللہ علیہ السلام، ساری قوم دشمن، برادری دشمن، رشتہ دار دشمن، اور وقت دا حکمران دشمن۔ پھر اتھے ہی بس نہیں، جدو اگ سٹن لگے نا تے انج چار چفیرے نظر ماریاں تے نظر پئی ایک پاسے سکا باپ بھی دشمن دی صف وچ کھڑا نظر آیا۔ ربا ایویں تے ویلے ہوندے نے بندہ سوچدا جتھے کوئی کم نہ آئے گا اوتھے برادری تے کم آئے گی نا، کیوں جی بڑھ سا جتھے کوئی کم نہ آئے اوتھے برادری کم آوندی ہے، تے جے برادری کم نہ آئے رشتہ دار تے کم آندے ہی نے، تے جے رشتہ دار بھی چھڑ جان پھر اپنے ماں جمے پرا تے نہیں چھڑ دے، تے جے او بھی چھڑ جان تے پھر ماں باپ تے اپنی اولاد نو نہیں چھڑ دا۔ اے میرے اللہ آ ویکھ لے ہاں سکا باپ جیڑا اے دشمن دی صف وچ کھڑا نظر آ رہا، پر اس دے باوجود میں تیرا خلیل، میں ابراہیم اس بات دا اعلان کر کے سنا رہا، او لوگو تانوں مان ہوئے گا اپنے ہتھیاراں تے، تانوں بھروسہ ہوئے گا اپنی حکومتاں تے، تانوں بھروسہ ہوئے گا اپنی سلطنت تے، تے میں کہہ رہا حسبی اللہ، حسبی اللہ۔ اوے تانوں ایٹم بمب کافی تے سانوں رب کافی، سانوں بولو رب کافی۔ تسی آکھو گے جے رب کافی ہے تے پھر دھماکہ کیوں آندے ہو کرو؟ اور تشریح نبی پاک دی حدیث ہے۔ ایک صحابی آیا آ کے کہنے لگا آقا اونٹ نو کھلیاں چھڑ دے اللہ تے بھروسہ کر کے؟ فرمایا پہلا گوڈا بن پھر رب تے بھروسہ کرے، پہلا گوڈا بن تے پھر رب تے بھروسہ کرے۔ اسی بھی آنے نواز شریف صاحب پہلا دھماکہ کرو پھر رب تے بھروسہ کرو، بالکل صحیح، پہلا دھماکہ کرو تے پھر رب تے پھر بھروسہ کرو۔ اور انشاءاللہ اگر ملک کی غیرت واسطے، ملک کو ملت واسطے، اسلام دی عظمت واسطے انڈیا دیاں اکھیں چکھاں پا کے گفتگو کرو گے، پاکستان دا بچہ بچہ تواڈے اشاریاں تے جان قربان کر دے انشاءاللہ۔ وطن عزیز پہ، وطن عزیز پہ، وطن عزیز پہ فرقہ واریت مرد آباد، فرقہ واریت، فرقہ واریت، فرقہ واریت، فرقہ واریت، دہشت گردی، دہشت گردی، دہشت گردی، دہشت گردی، فرقہ واریت ملک پاکستان پہ، ملک پاکستان پہ، وطن عزیز پہ، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ حکیم صاحب آدھے نے کڑی سناؤ، کڑی چلتی چلتی مک جانی پوچھ ایتھے دے دے ٹیپ تیسری ہاں او کڑی انہاں دی مصیبت ہی آ کے میں سناواں گا انشاءاللہ۔ اب میں سمجھے اور اٹھ گیا۔ لاہوریو ایک گل دسو ہاں، اور گولی ویندی ہے بریلوی کیڑا؟ بولو او بولو، گولی ویندی ہے اہل حدیث کون ہے؟ گولی ویندی ہے دیوبندی کون ہے؟ انڈیا نے جدو دھماکہ کرنا انہیں دیکھنا بھابیاں نو وکھریا کر لو، بریلویاں نو وکھریا کر لو، اونے اے ویکھنا
انہیں ویکھنا ہے پاکستانی کون ہے، پاکستان چ رہن والا کوئی بریلوی ہے، کوئی دیوبندی ہے، کوئی اہل حدیث ہے، کوئی دوسرا تیسرا۔ اس واسطے لوگوں پاکستان دے اندر اور اہل حدیث فرقہ واریت تے کروڑ لعنت بھیجدا۔ جڑے لوگ فرقہ واریت نو ہوا دیندے رہے ہو پاکستان دے خیر خواہ، بولو پاکستان دے خیر خواہ، پاکستان دے خیر خواہ نہیں۔ اہل حدیث اس ملک دے اندر امن چاہتا ہے، اس ملک دے اندر اہل حدیث فرقہ واریت چاہتا، دہشت گردی بھی چاہتا۔ دہشت گردی تے لعنت، دہشت گردی تے لعنت، دہشت گردی تے لعنت، دہشت گردی دا ابتدا کرنے والے تے لعنت، دہشت گردی تے لعنت۔ سانو ہوراں نے پڑھنے پا چھڈیا، اپنے آپ گولی مار کے مر گیا، ہن مریا وہ بے قصور ساڈا، کیوں جی مریا آپ ایک قصور ساڈا۔ پر دوستو ایک بات سنو، میں پہلے ہی کہا کرنا وا کہ شان رسالت اور جیڑا نبی دی شان وچ گستاخی کرے، بے ادبی کرے، وہ مسلمان امریکان دا توہین رسالت دا قانون جیڑا نا یہ ترمیم ہونی چاہیے، یہ ختم کرنا چاہیے۔ تے ساڈے ملک دے بھی کئی ایسے بدبخت نے اور آسمان جہانگیر یہو جانو اللہ اونچی چک لے، میں ہور نہیں انہوں کو جانتا، یہو جانو اللہ اونچی۔ حقیقت دے اندر اے لوگ ملک دے خیر خواہ نہیں، حقیقت دے اندر یہودیاں دے مرزیاں دے اے لوگ ایجنٹ نے۔ پاکستان دے اندر توہین رسالت دا قانون جیڑا انہوں کوئی بھی مسلمان ختم کرن دی اجازت دے گا؟ جیڑا مسلمان ہے وہ ختم کرن دی اجازت دے سکدا، اور جیڑا انہوں ختم کرے گا وہ آپ ہی جائے گا، وہ آ بھی جائے گا۔ اس واسطے آمینہ دلال دی عظمت ہے، میرے مصطفیٰ دی شان، آقا دیاں بلندیاں، آمینہ دلال علیہ الصلوۃ والسلام۔ اور جدی میں تے کہا کرنا میں اے تے میرے آقا دی ذات ہے، اور جدی نسبت نبی وال ہو جائے او بھی آلہ بن جاندا ہے، بولو او بھی آلہ بن جاندا ہے۔ میں تے کہا کرنا میں ایک چادر میرے کندے آتے، ایک چادر تیرے کندے آتے، ایک چادر نہیں بٹ دے کندے آتے، ایک چادر حافظ صاحب دے کندے آتے، ایک چادر نواز شریف دے کندے آتے، ایک چادر شباز شریف دے کندے آتے، ایک چادر کسے امام دے کندے آتے، ہے او بھی چادر، ہے اے بھی چادر، ہے اے بھی چادر۔ پر جدو آمینہ دے در یتیم دی باری آئی، اللہ فرماندے نے یا ایھا المزمل، فرق پہ گیا، اے فرق ہے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ رب نے قرآن بنا کے نازل کر دیتا، اور لاہوریا ہے میری بھی زبان ہے، تیری بھی زبان، میری زبان چو گل چنگی بھی نکل سکتی ہے، مندی بھی نکل سکتی ہے، تیری زبان چو گل چنگی بھی نکل سکتی ہے، مندی بھی نکل سکتی ہے۔ اور جدو زبان نبوت دیواری آئی، اللہ فرماندے نے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ میں صدقے جاواں، لاہور بھی ایک شہر ہے، پشاور بھی ایک شہر ہے، باغ پٹن بھی ایک شہر ہے، کوفہ بھی ایک شہر ہے۔ پر صدقے جاواں جدو آمینہ دے لال دے شہراں دیواری آئی، اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد،
وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ پھر میں کیوں نہ آکھاں انی عظمت والا نبی، انی شان والا، انی وقار والا نبی، او دے بارے میرا ذہن، میرا عقیدہ، میرا مسلک جڑا او نو بھی نوٹ کردا جا۔ اس واسطے تے اسی تڑپ رہے ہیں اور اے گل کہہ رہے ہیں او لوگو دل لگدا محمد دے پیراں دے وچ صلی اللہ و سارے بولو صلی اللہ علیہ وسلم، دل لگدا محمد دے پیراں دے وچ، او مینوں توئی نہ پھرو اینا شہراں دے وچ، من منگدا میں روزے دے پاس ہواں۔ اللہ سارے نو لے، اللہ سارے نو لے جا۔ اے ایویں گل بنی مدینہ، اور ویکھو اہل حدیث دا عقیدہ، دل لگدا محمد دے پیراں دے وچ، مینوں توئی نہ پھرو اینا شہراں دے وچ، من منگدا میں روزے دے پاس ہوواں۔ میں صدقے جاواں، اور جگہ بھی کیسی ہے، آقا لیٹے نے، صدیق لیٹے نے تے فاروق لیٹے۔ جڑے حاجی حج کر کے آئے انہوں نے پتا اللہ نے موقع دیتا، پچھلے سال اسی بھی ویکھ کے آیا، ساتھ کٹھے ہی سن۔ آ جڑیاں جالیاں تصویراں چ ویندے ہو نا، پہلا سوراخ جیڑا او دے تو مراد ہے وے ایتھوں سیدھا میرے مصطفیٰ دا سر پا کے، سبحان اللہ۔ جیڑا اس تو اگلا سوراخ ہے جالی دا، اوتھے ابو بکر دا سر ہے، سر مبارک ہے، تے جتھے تیسرا سوراخ ہے اوتھے فاروق اعظم دا سر مبارک۔ سبحان اللہ۔ اچھا یہ ترتیب کی ہے، اور جتھے میرے محبوب دے موڈے پاک نے اوتھے صدیق اکبر دا سر پاک، تے جتھے صدیق اکبر دے موڈے نے اوتھے فاروق اعظم دا سر۔ دل لگدا ہے۔ اس واسطے آؤ، ساڈی دعوت، ساڈا پیغام، ساڈا اعلان، من منگدا میں روزے دے پاس ہوواں، اس جنت چوں کدی نہ اداس ہوواں۔ منبر تے اما جی عائشہ دا حجرہ، اے درمیان دی جگہ روزہ تم من ریاض الجنہ، جنت دا ایک ٹکڑا، واربا اور کیسیاں بہاراں ہون گیا جدو تیرا محبوب بہ کے لوکاں نو واز کرتا ہوئے۔ من منگدا میں روزے دے پاس ہوواں، اس جنت چوں کدی نہ اداس ہوواں، لکھیا جاواں زبیراں بلالاں دے وچ، لکھیا جاواں زبیراں بلالاں دے وچ، دل لگدا محمد دے پیراں دے وچ، اوے مینوں چھڈو ہن رہن دیو میرے حال تے، مینوں چھڈو ہن رہن دیو میرے حال۔ اساں تے دو ہی چیزاں نال پیار پایا، قرآن نال تے صاحب قرآن۔ انہاں دوواں تو علاوہ تیسرا چھیتی کیتیاں جچدا ہی کوئی، چھیتی کیتیاں جچدا ہی، اور جچدا ہی ہووے جیڑا انہاں دوواں دا تابعدار بن کے۔ اختلاف تے ہے ہی کوئی نہیں، شیطان بڑا بے ایمان ہے، اختلاف کوئی نہیں۔ امام ابو حنیفہ ساڈے سر دے تاج، ماشاءاللہ، امام شافعی ساڈے سر دے، احمد ابن حنبل ساڈے سر دے تاج نے، پر لوگوں بات سمجھن والی یہ ہے کہ انہاں اماماں نو اگر امامت ملی ہے تے نبی دی تابعداری دی وجہ تو، اس واسطے آؤ بات ہی کوئی ہے، رب دا قرآن ہے تے مصطفیٰ دا سچا فرمان۔ اللہ انہاں دوواں چیزاں نال سانو پیار پان دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا غور فرما لو، مولانا گل بڑی پیاری کردے نے، فرماندے نے
ओदी जुत्ती उतों तख्त कुर्बान कर दियां। अकीदा अल हदीस ओदी किदी मुस्तफा सल्लल्लाहु ओदी जुत्ती उतों तख्त कुर्बान कर दियां। जे ओ चावे ते पेश 100 जान कर दियां। ओदी जुत्ती उतों तख्त कुर्बान कर दियां। जे ओ चावे ते पेश 100 जान कर दियां। मैं नहीं राजी ऐना दरबारां दे विच दिल लगदा मुहम्मद दे पैरां दे विच। मैनू तू ही ना फिरो ऐना शहरां दे विच। कौन मेरा नबी वज़्ज़ुहा वल्लैल इज़ा सजा। ए मेरे सोनिया मैं रब कसमां उठा के कह रहा आप रब कह रहा सोनिया तेरे वर्गा कायनात विच मैं बनाए कदम कदम ते आप मैं तेनू तसल्लियां देंगा आप तेनू तशफियां देंगा। इस वास्ते लोगो आओ सारी कायनात नालों ताल्लुक तोड़ो रिश्ते तोड़ो नाते तोड़ो। अगर ताल्लुक जोड़ना आमिना दिलाल हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल अपना ताल्लुक अपना राबता जोड़ लो। इंशाअल्लाह दुनिया आखिरत की जिंदगी बेहतर बन जाएगी। अल्लाह मिन्नू तुहानू किताब सुन्नत नु समझ के अमल की तौफीक अता फरमाए। आखिर दावाना हजरात कोई ना जाए सवाए दुआ दो। हजरात शायद तुम महसूस कर रहे हो कि कॉन्फ्रेंस खत्म हो गई है और हजे तो शुरू होने लगी यार। इस वास्ते बगैर दुआ तो नहीं जाना। इस वास्ते अल्लाह दे हजूर दुआ करनी है इस इलाके ली इस जगह ली। और मैं चाहना कि जो मैं अपने घर को जानना वो बेहतर है जी। इस वास्ते आप हजरात मेरे साथ मिल के मोहब्बत न दुआ करो। अल्लाह पाक मुल्क पाकिस्तान ते रहमत फरमाए। अल्लाह पाक साडे वतन अजीज ते रहमत फरमाए। अल्लाह पाक मेरे दोस्तों ते रहमत फरमाए। हजरात मैं सबका मशकूर हाँ। मैं अपने दोस्तों का मशकूर हाँ। जनाब हाजी शफाक साहब उन्होंने पूरी दलेरी दे नाल अल्लाह की रहमत ने इस प्रोग्राम निभाया। अल्लाह पाक उन्होंने बालद मुहतरम सेहत फरमाए उन्होंने बालदा सेहत फरमाए। अल्हम्दुलिल्लाह वल आकिबतु लिल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला रसूलिल करीम। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। ए रब्बे करीम जितने तेरे बंदे तेरियां बंदियां कुरान सुन्नत तो दूर ने अल्लाह सब नू कुरान सुन्नत करीब फरमा। मेरे मालिक जितने तेरे बंदे तेरियां बंदियां कुरान सुन्नत तो दूर ने अल्लाह सब नू कुरान सुन्नत करीब फरमा। मेरे मालिक इन्हां चौंकां दे अंदर इन्हां गलियां नू कुरान सुन्नत नाल मुनव्वर फरमा। अल्लाह तेरी जात दी कसम है किसे नाल हसद नहीं अल्लाह किसे नाल बुग़्ज़ नहीं। मेरे मालिका अल्लाहुम्मा आतनी कल्बन सलीमन व लिसानन सादिकन व रिज़्क़न तय्यबन व हलाला। ए रब्बे का शुरा दूर फरमा। अल्लाह जितने मकरूज ने अल्लाह सब दे कर्जे दूर फरमा। मेरे मालिका मेरे एक एक साथी दे रहमत फरमा। अल्लाह मसल के हदीस दे गलबे अता फरमा। अल्लाह कुरान सुन्नत दा बोल बाला फरमा। अल्लाह तेरियां बंदियां अल्लाह तेरे बंदे दूर दराज तो आए ने अल्लाह सब नू सेहत कामला अता फरमा। अल्लाह मेरा एक बुजुर्ग तेरी जमात दी खातर अल्लाह तेरी तौहीद दी खातर अल्लाह इस इलाके अंदर मेहनत कर रहा है। अल्लाह उसकी इमदाद फरमा। अल्लाह मलक सुलेमान दी इमदाद फरमा। ए रब्बे करीमा
عزتاں تے ذلتاں دا مالک تو ہے۔ اے میرے مالکا میں کسے وقت جدوں چک جانا تیرے ڈر دی وجہ تو چک جانا، تیری ذات دی قسم ہے صرف تینوں سجدہ کیتا ہے۔ میرے مالکا میری آخری اور پہلی دعا ہے اللہ مرد وقت کلمہ شہادت نصیب فرما۔ اللہ تیری مرضی ہے، جان جتھے مرضی نکل جائے، چاہے اتنے نکل جائے چاہے کتے نکل جائے، اے مینوں قبول ہے، پر مرد وقت کلمہ شہادت نصیب فرما۔ اللہ میرا بوڑھا بزرگ میری بیک تے بیٹھا ہویا ہے، اللہ اس نو صحت کاملہ عطا فرما۔ اے رب کریمہ میری دعا ہے، اللہ میرا ایک بھائی او دی بیٹی ہے، اللہ میں نام نہیں لینا، اللہ اس نو نیک بیٹا عطا فرما۔ اللہ اس دی بیٹی ہوئی بیٹی ہے، اللہ تیرے پاک گھر دیاں تیاریاں کر رہا ہے، میرے مالکا اس نیک بیٹا عطا فرما۔ میرے شہنشاہ او دے والد دی قبر حد نگاہ تک وسیع فرما، اللہ اس دی پوری والدہ تے رحمت فرما۔ اللہ جتنی انتظامیہ بیٹھی ہے میرے مالکا قرآن و سنت دی خاطر، اللہ ملک پاکستان دی خاطر، اللہ سب تے رحمت فرما۔ اے رب کریم میرے وطن عزیز دیاں عزتاں فرما، میرے مالکا امریکہ تے انڈیا نو تباہ فرما۔ اے رب کریم ایک خاتون دے سر نو درد ہے، اللہ اس نو صحت کاملہ عطا فرما، میرے مالکا اس دیاں ساریاں مرضاں دور فرما۔ اے رب کریم اللہ اس علاقے تے رحمت فرما۔ اللہ جے کوئی گل میرے یاراں نوں ناگوار گزری ہے اللہ انہاں تے رحمت فرما۔ اللہ انہاں نوں پتہ ہی نہیں حافظ یونس کی کہہ رہا ہے، میرے مالکا اس پورے علاقے تے رحمت فرما، اللہ اتھوں دے غریباں دی امداد فرما۔ سن ساڈی فریاد